أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. آج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین وچوں جس شخصیت دا تذکرہ لے کے حاضر ہویا، خلیفہ ثانی مراد رسول داماد علی المرتضی رضی اللہ تعالی عنہ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان اور مقام تھوڑے سامنے بیان کرنا ہے. کچھ حصہ آج دے خطبے دے اندر اور کچھ حصہ انشاءاللہ اگلے جمعے دے اندر بیان ہوئے گا. حضرات، سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جنہاں نو فاروق دا لقب دتا گیا اور
فاروق دا لقب اس واسطے دتا گیا کہ ویسے تے سارے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین حق اور باطل دے درمیان فرق کرنے والے سن، لیکن کچھ صفتاں ایسیاں ہوندیاں نے جڑیاں کچھ لوگاں دے اندر زیادہ پائیاں جاندیاں نے، اور اے صفت حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے اندر بالخصوص زیادہ پائی جاندی سی کہ حق اور باطل دے درمیان فرق کرنے والی شخصیت حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، اس واسطے انہاں دا لقب فاروق رکھیا گیا ہے۔ کون؟ سیدنا عمر رضی اللہ عنہ۔ سارے صحابہ کرام میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کول خود تشریف لے آئے، اللہ نے انہاں نو ہدایت دیتی، اسلام قبول کیتا، میرے پیغمبر دے ہاتھ تے اسلام دی بیعت کیتی، لیکن سیدنا عمر رضی اللہ تعالی عنہ وہ ہستی نے کہ جنہاں نو اگر میرے پیغمبر علیہ السلام کو لے کے آئیے تے میرے پیغمبر دی دعا لے کے آئیے، یعنی سارے صحابہ آپ آئے نے پر حضرت عمر نو میرے پیغمبر نے رب کو لو دعا کر کے لے آئے۔ آپ علیہ السلام اللہ کو لو دعا کر دے، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام، اللہ مکے دے اندر دو بندے نے بڑے مؤثر جنہ دے اثرات لوگاں تے نے، ایک عمر ابن خطاب نے، ایک عمر بن حشام ابو جہل ہے، اللہ انہاں دوہاں وچوں جیڑا تینوں پسند ہے انہوں اسلام دی توفیق دے دے اور او دی وجہ تو اسلام نو عزت عطا فرما دے۔ میرے پیغمبر علیہ السلام دیاں دعاواں رب نے قبول فرمائیاں، یہ دو بندیاں دے متعلق میرے نبی نے دعا فرمائی، ایک عمر بن حشام ابو جہل دے بارے، ایک حضرت عمر ابن خطاب دے بارے۔ ابو جہل اسلام دا مخالف ہی رہا، حتیٰ کہ بدر دے میدان دے اندر قتل ہو گیا، جہنم واصل ہو گیا، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو میرے رب نے پسند فرمایا اور میرے پیغمبر دی دعا دا مصداق بنا کے انہاں دی وجہ تو اسلام نو عزت عطا فرما دیتی۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیان کرتے ہیں، حضرت انس رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ تو بھی اقوال مروی نے کہ جدوں عمر تشریف لے آئے اسلام ودتا ہی چلا گیا، اسلام عزت پاندا گیا، اسلام چڑھتا ہی چلا گیا، اور جدوں حضرت عمر شہید ہو گئے ادو بعد پھر زوال ہی آمدا گیا ہے، ادو بعد پھر اسلام تھلے ہی آمدا گیا ہے، فتنیاں دے دروازے کھلتے چلے گئے۔ حضرات ایک گواہیاں نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دے بارے کہ اللہ نے انہاں نو پسند فرمایا اور انہاں دی وجہ تو اسلام نو عزت عطا فرمائی۔ اے جڑے حدیث دے لفظ نے نا، اے حضرت عمر دی عظمت تے دلالت کرتے ہیں کہ میرے پیغمبر نے دعا کی ہے، احب الرجلین، اللہ اے دو بندے جڑے نے انہاں وچوں جیڑا تینوں چوکھا پسند ہے نا، اللہ او دی وجہ تو اسلام نو عزت دے دے، انہوں اسلام قبول کرن دی توفیق دے دے۔ تے حضرت عمر نے اسلام قبول کیتا، جدا مطلب ہے کہ حضرت عمر اللہ نو بڑا ہی پسند نے،
رب دے بڑے محبوب نے، اللہ نے انہاں نو اسلام دی توفیق دے کے انہاں دی وجہ تو اسلام نو عزت بھی عطا فرمائی اور اسلام دا مرتبہ تے مقام بلند فرمایا۔ حضرات، کون حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ کہ جنہ دے ایمان دیاں گواہیاں میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ سارے کو ہاں صلی اللہ علیہ وسلم نے دیتیاں، جنہ دے دین دیاں گواہیاں میرے پیغمبر علیہ السلام نے دیتیاں، جنہ دی شہادت دی گواہی میرے پیغمبر علیہ السلام نے دیتی، جنہ تے جنتی ہون دیاں گواہیاں میرے پیغمبر علیہ السلام نے دیتیاں، جنہ نو دنیا دے اندر میرے پیغمبر نے جنت دے محل دی خبر دیتی کہ میں عمر تیرا محل جنت دے اندر دیکھ کے آیا، جنہ دے حق تے ہون دی گواہی میرے پیغمبر علیہ السلام نے دیتی۔ اور کون عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ کہ جھیڑے میرے پیغمبر علیہ السلام نو مشورہ دین دے، میرے پیغمبر انہاں دے مشورے نو تسلیم کر دے۔ کون عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جھیڑے میرے پیغمبر علیہ السلام نو اپنی رائے دین دے، اللہ انہاں دی رائے دے مطابق آسمان تو قرآن بنا کے نازل فرما دینا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان بیان کرنا چاہنا۔ آج کئی لوگاں نو ہو سکتا ہے کئی قسم دے اعتراضات لوگ اٹھاندے نے، جنہ جو ایک اعتراض ہو سکتا ہے اے بھی ہوئے، لو جی ویکھو محرم دا مہینہ چڑھے ہے تے محرم دے مہینے دے اندر تے جناب اہل بیت دی عظمت بیان ہونی چاہیے سی، محرم دے مہینے دے اندر حضرت حسن و حسین دی شان بیان ہونا چاہیے سی، محرم دے مہینے دے اندر فلاں فلاں ہستی دا تذکرہ ہونا چاہیے سی۔ اے ویکھو جی صحابہ دے تذکرے لے کے چلے نے، اور لوگوں سنو ساڈے نزدیک اہل الحدیث دے نزدیک پہلی گل تے اے سمجھ لو خاص دن منانا درست نہیں، اسی خاص دن منانو جائز بولو قرار نہیں دیندے، اسی دے پیغمبر علیہ السلام دے میلاد نو منان دے قائل نہیں، اسی نبی پاک دی وفات والے دن نو خاص طور تے منان دے قائل نہیں، جدوں اسی نبی علیہ السلام دی ولادت اور وفات نہیں منان دے، پھر حضرات صحابہ کرام دی ولادت اور وفات کیویں منا سکنے ہاں؟ اے ہوئی وجہ ہے کہ اسی خاص انہاں دیاں وفات والیاں تاریخاں دے اندر انہاں دے تذکرے نہیں کرتے، بلکہ عام طور تے انہاں دے تذکرے کرنے ہاں۔ اسی وفات و ولادت دے دن نہیں مناندے کیونکہ ساڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نہ ولادتاں منائیاں نے، نہ وفاتاں منائیاں نے، نہ صحابہ نے ولادتاں منائیاں نے، نہ وفاتاں منائیاں نے۔ اس واسطے اسی بھی صحابہ کرام دے تذکرے انہاں دیاں خاص تاریخاں جو نہیں کرتے۔ حضرت عثمان دا تذکرہ کیتا ہے انہاں دی وفات دی تاریخ تو بعد جا کے کیتا ہے، حضرت عمر دا تذکرہ کر رہے ہیں انہاں دی وفات دیاں تاریخاں گزر جان تو بعد کر رہے ہیں۔ انجی انشاءاللہ اسی سیدنا حسن و حسین دی عظمت بھی بیان کرانگے، اہل بیت دے تذکرے بھی کرانگے، لیکن انہاں دیاں وفات دیاں تاریخاں گزرن تو بعد کرانگے، کیونکہ قرآن و سنت دی اندر دن منانا نہ ولادت دا نہ وفات دا اے میرے پیغمبر دی شریعت تو ثابت نہیں، اے لوکاں نے اپنے کولوں دین بنایا ہے کہ ولادتاں تے وفات مناندے نے۔ حضرات آؤ میں دسنا چاہنا صحابہ ساڈے نے، اہل بیت ساڈے نے، سب دی عظمت سب دا شان سب دا مقام اہل حدیث مند ہے، جیڑا نہیں مندا بے ایمان اسی انہوں سمجھنے۔ حضرات اہل بیت دے تذکرے اسی سارے
سارا سال کرنے ہاں، صحابہ دی عظمتاں سارا سال بیان کرنے ہاں، اسی دناں دے محتاج نہیں کہ خاص دناں دے اندر صحابہ دی عظمت بیان کریے یا خاص دناں دے اندر اہل بیت دی رت شان بیان کریے، اسی تے سارا سال اللہ دی رحمت نال اہل بیت دی عظمتاں بھی بیان کرنے ہاں، صحابہ دی شاناں بھی بیان کرنے ہاں۔ اج دے خطبے دے اندر میں عظمت دسنا چاہنا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی، جنہ دی شہادت مختلف روایات دے مطابق 26 ذی الحج نو ہوئی، 28 ذی الحج نو ہوئی یا یکم محرم نو ہوئی، مختلف تاریخاں نے دے متعلق۔ بہرحال سانو ادھے نال غرض نہیں، 26 نو ہوئی، 28 نو ہوئی، یکم محرم نو ہوئی، جدوں بھی ہوئی شہادت انہاں دی ہوئی ہے، اس واسطے اسی انہاں دا تذکرہ انہاں دناں دے اندر کرنا چاہنے ہاں۔ دن دی ساڈے نزدیک کوئی اہمیت نہیں، کیونکہ اسی کیڑا کوئی دن منانے نے۔ آؤ عظمت سنو حضرت عمر ابن خطاب دی رضی اللہ تعالی عنہ۔ میں جڑی بات تواڈے سامنے دسنا چاہنا وہ اے ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے انہاں دے ایمان دی گواہی دیتی، انہاں دے دین دی گواہی دیتی، انہاں دے حق دی گواہی دیتی، انہاں دے علم دی گواہی دیتی، اور جدی گواہی آمینہ دا لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جان، او ایمان تو خالی بولو ہو سکدا، ذرا سارے بولو ہدایت تو خالی ہو سکدا، او حق تو خالی بولو ہو سکدا، او ظالم تے فاسق تے فاجر بولو ہو سکدا، اور جیڑا شہید ہے او تے جنتی ہے، جدے جنتی ہون دیاں گواہیاں میرے پیغمبر علیہ السلام دے کہنے، او بولو جہنم وچ کدی جا سکدا نہیں جا سکدا۔ اس واسطے اہل حدیث دا اعلان ہے جیڑا انہاں صحابہ دی توہین کردا ہے، تنقیص کردا ہے، انہاں دے بارے بد زبانی کردا ہے، بکواس کردا ہے، او ایمان تو خارج ہو جاندا ہے، او میرے پیغمبر دی حدیث دی مخالفت کردا ہے، رب دے قرآن دی مخالفت کردا ہے، حق دی مخالفت کردا ہے، کتاب و سنت دی مخالفت کردا ہے، اور اہل بیت دی بھی مخالفت کردا ہے، کیونکہ اہل بیت نے حضرت علی المرتضیٰ نے، حضرت حسن نے، حضرت حسین نے، حضرت اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہم اجمعین نے کبھی کسے صحابی دے متعلق بد زبانی نہیں کی تھی، کدی کسے دی پگڑی نہیں اچھالی، کدی کسے نو گالاں نہیں کڈیاں، کدی کسے نو برا بھلا نہیں آکھیا، کدی کسے دیاں غیبتاں نہیں کیتیاں، کدی کسے دی چگلی نہیں کھاتی۔ اور جیڑا اج صحابہ دی توہین کردا ہے اے اہل بیت نو دھوکھا دے رہا ہے، بولو اہل بیت نو کی دے رہا ہے؟ دھوکھا دے رہے ہیں، انہاں دی محبت کا دعویٰ کر کے انہاں دی مخالفت کر رہے ہیں۔ کون؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ۔ آؤ میں چند ایک روایتاں تواڈے سامنے رکھنا چاہنا۔ دین دی گواہی میرا نبی دے وے، ایمان دی گواہی میرا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رہنے۔ آؤ ذرا سنو کیویں کر کے گواہی دے رہنے، ایمان دی بات سناواں، میرے پیغمبر حضرت عمر دے ایمان دی گواہی دے رہنے۔ حدیث سن لو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیغمبر علیہ السلام حضرت عمر دے نال نے، حدیث دے لفظ نے آخذ بیاد عمر ابن الخطاب، میرے پیغمبر نے حضرت عمر دا ہاتھ پکڑیا ہویا ہے، رستے دے اندر جا رہے ہیں تے چلدیاں فقال لہ عمر، حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے یا رسول اللہ لا انت احب الی من کل شیء الا من نفسی، فرماندے نے سونیا مینوں تسی ہر شے نالوں زیادہ محبوب ہو، مینوں تسی ساری دنیا نالوں زیادہ پیارے ہو، الا نفسی سوائے اپنی جان تو، مینوں اپنی جان تو تسی زیادہ عزیز نہیں، اور دنیا دی ہر شے تو زیادہ تسی مینوں پیارے ہو۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فقال
النبی صلی اللہ علیہ وسلم لا والذی نفسی بیدہ، اور ذات کی قسم جی دے ہاتھ دے اندر میری جان ہے، اے عمر انج کل نہیں ہو بننی، لا انج رب نے تیرا ایمان قبول نہیں ہو کرنا، اگر میں تینوں تیری جان تو زیادہ پیارا نہیں تے پھر رب نے تیرا اے ایمان قبول نہیں ہو کرنا، پھر تیری نجات نہیں ہو ہونی۔ اللہ دے نبی کدوں کو نجات میری ہوئے گی؟ فرمایا حتی اکون احب الیک من نفسک، جدوں تک میں محمد صلی اللہ علیہ وسلم تینوں تیری جان نالوں بھی زیادہ محبوب نہیں ہو جاندہ، جدوں تک میں محمد تینوں تیری جان نالوں زیادہ پیارا نہیں بن جاندہ۔ فقال لہو عمر، اونا قدمہ تے کھلوتے ہیں اسے جگہ تھے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فَإِنَّهُ الْآن وَاللَّهِ لَأَنْتَ أَحَبُّ إِلَيَّ مِن نَفْسِي، اللہ دے نبی جے اے گل ہے تے پھر میرا اعلان سماعت فرما لو، مینوں تسی میری جان تو بھی زیادہ محبوب ہو، میں تانوں اپنی جان تو بھی زیادہ محبت کرنا، میں تانوں اپنی جان تو بھی ود کے پیار کرنا، میں تانوں اپنی جان تو بھی ود کے عزیز سمجھنا۔ تے میرے پیغمبر علیہ السلام کو جواب کی دیندے نے فقال النبی صلی اللہ علیہ وسلم الانا یا عمر، اے عمر ہون گل بن گئی ہے، ہون بات ٹھیک ہو گئی ہے، ہون تو نجات پا جائیں گا، ہون تو کامیاب ہو جائیں گا، ہون تیری دنیا آخرت سبر جائے گی، کیونکہ ہون تو ساری دنیا تو ود کے میں محمد دے نال محبت کرن لگ گیا ہے، اس واسطے الانا یا عمر، عمر ہون نجات ہو جائے گی، ہون کامیاب ہو جائے گا۔ اے حضرت عمر ہونے جنہ دے ایمان دی گواہی دے رہے ہیں، جنہ دے ایمان دی تصدیق کر رہے ہیں، آمینہ دے لال محمد الرسول اللہ کر رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ صرف ایتھے ہی بس نہیں، میرے پیغمبر علیہ السلام حضرت عمر دے ایمان لے اوندیاں گواہیاں ایک مقام دے نہیں، کئی کئی مقامات دے دے رہے ہیں۔ آ دیکھو ایک اور میں تانوں حدیث سناواں، اللہ دے پیغمبر مسجد نبوی دے اندر بیٹھے نے، اور اے روایتاں بخاری مسلم دے اندر موجود نے، وقت دی قلت ہوندی ہے، زیادہ حدیثاں نہیں سنائیاں جا سکدیاں، پر جنیاں سنا سکاں گا سناواں گا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر موجود نہیں، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر موجود نہیں، پر میرے پیغمبر علیہ السلام موجود نے، صحابہ بھی بیٹھے نے، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی تشریف فرمانے۔ ایک آن والا آیا ہے تے آ کے آمدے اللہ دے نبی میں آج ایک بڑا عجیب منظر ویکھ کے آیا۔ فرمایا کی ویکھے ہی؟ اللہ دے نبی بازار دے اندر ایک بندے نے بیل دے اتے سواری کی تھی ہے، اور بیل دے اتے بیٹھ کے سوار ہو کے جا رہے ہیں تے سونے او بیل بول رہا سی، آندا سی او لوکو میں سواریاں واسطے نہیں بنایا گیا، مینوں تے حل لگے جون واسطے بنایا گیا ہے، مینوں تے خوہ چوں پانی کڈن واسطے بنایا گیا ہے، مینوں تے زمینہ وان واسطے بنایا گیا ہے، میں سواریاں واسطے نہیں بنایا گیا۔ اللہ دے نبی او بیل انسانی زبان وچ کلام کر رہا سی، اللہ دے نبی او بیل انسانہ دی بولی بول رہا سی، میں تے ویکھ کے حیران ہو گیا۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں بھی اس گل تے ایمان لے آنا، وآمن ابو بکر و عمر، تے میرا ابو بکر تے عمر بھی اس گل تے ایمان لے آندے نے، حالانکہ ابو بکر موجود نہیں، حالانکہ حضرت عمر موجود نہیں، پر اینا دعا دے ایمان دا میرے نبی نو اتنا یقین ہے کہ میرے پیغمبر گواہی دے رہے ہیں، اس گل تے میں بھی ایمان لے آنا، ابو بکر تے عمر بھی یہ دیتے ایمان لے آندے نے۔ کون گواہی دے رہے ہیں؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کدے ایمان دی؟ حضرت ابو بکر دے، حضرت عمر دے، حالے بھی وہ ایمان والے نہیں،
اور جے حالے بھی ایمان والے نہیں تے جیڑا ایک گل کہندا ہے مینوں دسو آپ ایمان والا رہ جاندا ہے؟ جنوں میرے نبی آکھن کہ میں گواہی دینا اے تے ابو بکر بھی ایمان رکھ دے، اے تے عمر بھی ایمان رکھ دے، میرے پیغمبر جدے ایمان دیاں گواہیاں دے رہے ہیں، اور جیڑا ہو تے ایمان دے شک کر دے رب کائنات کی قسم او ایمان تو خارج ہو جاندا ہے، بے ایمان بن جاندا ہے۔ او پاویں کسے بھی طبقے نال تعلق رکھدا ہوئے، اور کسے بھی مسلک نال تعلق رکھدا ہوئے، او مومن بولو رہندا، او مسلمان رہندا نہیں رہندا۔ کون؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ ایمان دیاں گواہیاں، ایمان دیاں تصدیقاں میرے مصطفیٰ کر رہے ہیں۔ اور کون عمر؟ جنہ دے جناب دین دیاں گواہیاں میرے پیغمبر علیہ السلام دے رہے ہیں۔ آج سننا ذرا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عادت مبارک فجر پڑھ دے تے فجر تو بعد صحابہ وال منہ کر کے بیٹھ جاندے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے نبی علیہ السلام نو اپنیاں خواباں دستے تے میرے نبی انہاں دیاں تعبیراں کر دے۔ اے تقریباً روز دا معمول ہی ہوندا۔ فجر پڑھ کے میرے نبی بیٹھ جاندے، صحابہ میرے پیغمبر علیہ السلام کول بیٹھ جاندے، صحابہ اپنیاں خواباں دسدے، میرے نبی انہاں دیاں تعبیراں کر دے، یا صحابہ نو کوئی مسئلہ مسائل ہوندا او پوچھ دے، میرے پیغمبر مسائل دس دے۔ اے میرے نبی علیہ السلام دی روٹین ہے۔ تے ایک دن میرے پیغمبر فجر پڑھا کے بیٹھے نے تے صحابہ نے کسے نے آلے خواب نہیں پوچھی تے میرے پیغمبر فرماندے نے میں بھائی تانوں ایک خواب اپنا سنانا چاہنا۔ جی اللہ دے نبی سناؤ۔ اور ایک گل میں آج تو پہلا کئی بار تانوں دس چکیا کہ میرے بلکہ صرف میرے نبی دا ہی نہیں ہر نبی دا خواب رب دی وحی ہویا کرتا ہے۔ ایک گل دسی ہے نا، ہر نبی دا خواب کی ہویا کرتا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام نو خواب ہی آیا سی نا کہ میں اپنے پتر نو کی کر رہے ہاں؟ ذبح کر رہے ہاں۔ تے خواب نو پورا کرن واسطے ٹر پے، گردن تے چھری چلان واسطے تیار ہو گئے۔ نبیاں دا خواب رب دی وحی ہویا کرتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو خواب آیا، آپ فرماندے نے بینا انا نائم، میں وہی ستا سا، رأیت الناس اورزو علیہ، تے میرے اتے کچھ لوگ پیش کیتے گئے خواب دے اندر، میں انہاں نو دیکھیا وعلیہم قمص، انہاں دے جسم دے اتے قمیضاں نے، فمنہا ما یبلغ الثدی ومنہا ما یبلغ دون ذالک، او جڑیاں قمیضاں نے نا کسے دی قمیض سینے تک ہے، کسے دی قمیض پیٹ تک ہے، کسے دی قمیض تھلے لک تک ہے، کسے دی قمیض ادو تھلے گوڑیاں تک ہے۔ اے ہر بندے دی فرق و فرقی قمیضاں میں ویکھیاں، انہاں نے قمیضاں پہنیاں نے، لیکن وَأُرِزَ عَلَيَّ عُمَرُ وَعَلَيْهِ قَمِيصٌ اجْتَرَّهُ، میرے سامنے حضرت عمر نو پیش کیتا گیا تے میں کی ویکھیا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے اوپر اتنی لمبی قمیض ہے کہ زمین دے اوتے گھسٹ رہی ہے، وہ اگے اگے چل رہے نے تے قمیض پیچھے پیچھے گھسٹ دی جا رہی ہے، یعنی پورا جسم چھپا کے زمین دے اوتے وچھی پئی ہے۔ ایڈی لمبی قمیض حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پائی ہوئی ہے۔ اے میں خواب دی اندر دیکھے ہے، قالوا فما اولتہ یا رسول اللہ، تے صحابہ نے سنیا اے خواب تے اپنا سنایا جے، انہیں دی تعبیر بھی فرما دیو، اللہ دے نبی ادا مطلب بھی دس دیو، ادا مفہوم بھی بیان کر دیو۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے قال الدین، اس قمیض تو مراد دین ہے، کسے دا دین او دے سینے تک ہے، کسے دا دین او دے ناف تک ہے، کسے دا دین او دے لک تک ہے، یعنی فرق و فرق
باقی بندے اپنے اعمال دے اعتبار نال دین دے اندر نے، پر میں عمر نو دیکھیا او مکمل دا مکمل دین دے اندر ہے، اور او دا دین اتنا زیادہ ہے کہ پیچھے پیچھے آ رہے ہے۔ عمر رضی اللہ تعالی عنہ دے مکمل دین دی گواہی دے رہے ہیں، آمینہ دے لال محمد الرسول اللہ دے رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی فرماندے نے مینوں وکھایا گیا کہ عمر دے وچ اینا دین ہے، عمر اگے اگے جا رہے ہے، ایک قمیض پیچھے پیچھے جا رہی ہے، اینا دین ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے اندر۔ اور مینوں دسو میرے نبی نو خواب وچ اے کنے وکھایا؟ میرے نبی دا خواب وہی ہے نا، تے وہی کدے والوں ہوندی ہے؟ اللہ والوں۔ خواب کنے وکھایا؟ اللہ نے۔ حضرت عمر دے اس مکمل دین نو کنے وکھایا؟ اللہ نے وکھایا، رب نے گواہی میرے مصطفیٰ نے دیتی ہے۔ تے پھر بھی کوئی آکھے نہیں عمر تے بے دین سی، ایدہ مطلب ہے نبی نو بھی چٹھلا رہے ہیں تے عرش والے رب نو بھی بولو۔ وہ بول دے نہیں تو انہوں کو شک ہے۔ خواب میرے نبی نو وکھایا کنے تے دسیا کنے؟ نبی پاک نے۔ تے جیڑا آکھے نہیں عمر بے دین ہے، انہیں نبی پاک نو بھی چٹھلایا تے عرش والے رب نو بھی چٹھلایا کہ نہیں چٹھلایا؟ تے جیڑا انہاں دوواں نو چٹھلایا وہ مسلمان ہے، وہ مومن ہے، وہ انجینئر ہو سکتا ہے، وہ شیعہ ہو سکتا ہے، وہ جہالوی ہو سکتا ہے، پر مسلمان ہو سکتا، مومن بولو ہو سکتا۔ اللہ سانو مومن بنن دی توفیق عطا فرمائے، رب سانو مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ اور کون حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ؟ اے تے دین دی گل سنی جے نا، پہلا ایمان دی گل تو انہوں سنائیے، پھر دین دی گل سنائیے، اور آؤ میں تو انہوں علم دی بات بھی سنا دیا۔ حدیث میرے مصطفیٰ علیہ السلام دی صحیح البخاری دے اندر ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے انجی میرے نبی نو خواب آیا ہے، اور خواب دی اندر میرے نبی نے ویکھی ہے تے اللہ دے پیغمبر صبح اٹھ کے فجر تو بعد اپنا خواب صحابہ نو بیان فرما رہے ہیں۔ فرمایا بینا انا نائم، میں ستا سا تے میرے کول پین واسطے دودھ لے آیا گیا، شربتو یعنی لبنا، میرے سامنے دودھ لے آندا گیا، حتی انظر الی الرئی یجری فی ظفری، میں دودھ پیتا اینا کو پیتا کہ پی پی کے میں سراب ہو گیا، اینا رج کے میں پیتا کہ میرے ناخنہ دے اندر او دی سرابی دے اثرات نظر آئے۔ خواب جو اینا کو میں دودھ رج کے پیتا کہ میرے ناخنہ دے اندر او دے سرابی دے نشانات نظر آن لگ پہ۔ دے نبی پاک فرماندے نے ثم ناولتو عمرہ، پھر میں او پیالہ عمر نو دے دیتا۔ بولو کنو دے دیتا؟ پہلا میں آپ پیتا، پھر کنوں دے دیتا؟ حضرت عمر نو دیتا۔ صحابہ فرماندے نے فقالو فما اولتہ یا رسول اللہ، اللہ دے نبی دی تعبیر دسو، اے دا مفہوم دسو۔ فرمایا قال العلم، اے دی تعبیر علم ہے کہ جیڑا علم رب نے مینوں دیتا ہے، جدوں میں علم نال سیر ہو گیا پھر میں علم دا پیالہ عمر ابن خطاب نو پڑھا دیتا ہے، جدے علم دی گواہی میرا مصطفیٰ دے رہے ہیں۔ تے میرے نبی نے جو پیالہ پھڑایا ہے تے اوہی پیالہ پھڑانا سی جیڑا آپ پیتا ہے۔ کیوں جی؟ جیڑا آپ پیتا ہے اوہی بچیا حضرت عمر نو دیتا ہے نا۔ کوئی گل سمجھ آئی کہ نہیں آئی؟ جیڑا دودھ آپ پیتا ہے اوہی بچیا کنو دیتا ہے؟ حضرت عمر نو۔ تے میرے نبی ایدہ تعبیر ہے علم، تے میرے نبی نے پیالہ کیڑے علم دا پیتا ہے؟ القرآن والحکمہ، الکتاب والحکمہ، ایک رب دے قرآن دا، ایک میرے نبی دی حدیث دا۔ اے علم نا جڑا میرے نبی کو لے، اے علم میرے نبی نے دیتا ہے کنو؟ حضرت عمر ابن خطاب نو رضی اللہ تعالی عنہ۔ ایسے لئیتے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، اور لوگوں سنو، پہلیاں امتاں دی اندر ایسے محدثون ہوندے سن
मुहद्दिसून उन्हां नूं आंदे ने जेड़े नबी नहीं, नबी बोलो नहीं, पर उन्होंने अल्लाह इल्का करदा, इल्हाम करदा, उन्हां दे ज़हनां दे अंदर बात रब डालदा, उन्हां कोल फरिश्ते अल्लाह दा पैगाम मुख्तलिफ सूरतां दे अंदर इल्हाम ते इल्का करदे ने। फरमाया पहलियां उम्मतां दे अंदर ऐसे लोग हुंदे सन जेड़े नबी नहीं सन हुंदे, पर रब उन्हां नूं इल्का करदा सी, उन्हां नूं इल्हाम करदा सी। और मैं मेरी उम्मत विचों अगर कोई ऐसा बंदा जिन्नू रब इल्काओ इल्हाम कर सकता है, अगर वो बंदा है तो उमर इब्ने खत्ताब है रजी अल्लाह ताला अन्हु। ये कौन फरमा रहे ने? मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक पासे मेरे नबी दे ए फरामीन, एक पासे तारीख, फलाने ने आख्या, फलाने ने आख्या, फलाने ने आख्या। ईमान ना दसो सारी दुनिया दे तारीखदान मिल के मेरे नबी दी एक हदीस दा मुकाबला कर सकते ने? मेरे नबी दी एक हदीस दा मुकाबला उन्हां दियां तारीखां कर सकदियां ने? ओए तारीख ते हदीस अगर मुतजाद एक दूजे दे मुकाबल आ जान ते कबूल किनू कीता जाएगा? हदीस नू के तारीख नू? बोलो किनू कबूल कीता जाएगा? फिर मेरे नबी इलम दियां गवाहियां हजरत उमर दियां दे रहे ने, दीन दियां गवाहियां दे रहे ने, ईमान दियां गवाहियां दे रहे ने। ओए अगर तेरी तारीख कोई इन्हां ते इल्जाम लगांदी है, तेरी तारीख झूठी है, मेरे नबी दा फरमान सच्चा है, मेरे नबी दी बात सच्ची है। अल्लाह अल्लाह। आगे चलो, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दे हक गोई दा मेरे नबी ने गवाही दी है कि उमर हक गो है। उमर कौन है? हक गो दा मतलब हक बात कहने वाला। और मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया? ये रवायत मुस्नद अहमद के अंदर और हदीस भी सही सनद नाल साबित है। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु, जिस तरह कि मैं पहला दसिया, हजरत उमर राय देंदे ते मेरा रब उस राय दे मुताबिक की बना देंदा? कुरान बना देंदा। आ सुनिया जे जरा, मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे, हजरत अबू हुरैरा रावी ने फरमांदे ने अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, इन्नल्लाह ताला जालल हक्का अला लिसानी उमरा। फरमाया अल्लाह ने हक नू उमर दी जुबान ते जारी फरमा दिता है। अल्लाह ने हक नू उमर दी जुबान ते जारी फरमा दिता है। आ सुनिया जे जरा, रवायत सही सुना रहा, अल्लाह ने हक नू उमर दी जुबान ते जारी फरमा दिता है। सोनिया की मतलब है? फरमाया राय उमर देंदे ने, रब ओनू कुरान बना देंदा है। राय उमर देंदे ने, अल्लाह ओनू कुरान बना के नाज़िल फरमा देंदे ने। इन्नल्लाह ताला जालल हक्का ला लिसानी उमर व कल्बिही। अल्लाह ने हक नू हजरत उमर दी जुबान ते भी जारी कर दिता है, हजरत उमर दे दिल ते भी जारी कर दिता है। यानी मेरे नबी उमर दे दिल दे मुतल्लक गवाही दे रहे ने कि हक उमर दे दिल दे अंदर भी है। मेरे नबी उमर दी जुबान दी गवाही दे रहे ने, हक उमर दी जुबान ते भी है। और जिदे दिल दे हक उत्ते होन दी, जिदी जुबान दे हक उत्ते होन दी गवाही आमिना दे लाल मुहम्मदुर रसूलुल्लाह दे रहे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओदी जुबान ते कदी गुमराही नहीं आ सकदी, ओदे दिल विच कदी गुमराही नहीं आ सकती। और हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दी सीरत भी इस बात से गवाही देंदी है। एक दफा उन्हां दी सीरत दियां किताबां च लिखे है, एक दफा हजरत उमर रजी अल्लाह अन्हु ने एक कानून बनाया। कानून ये बनाया, लोगों के अंदर तलाक की शरह बड़ी ज्यादा हो गई। हर बंदा जब माड़ी जी लड़ाई होंदी ते चल दे तलाक, माड़ी जी लड़ाई होंदी ते चल दे तलाक। तलाका का मसला बड़ा आम हो गया। और इसे तरह हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने वेख्या कि लोगों के अंदर हक मेहर का मसला बड़ा अजीबो गरीब होंदा जांदा है। तलाकां दा मसला लोकी त्रै त्रै तलाकां कट्ठियां ही दे जांदे। हजरत उमर रजी अल्लाह तआला ने फरमाया, लोगो वेखो
तुसी 3 तलाकां कट्ठियां देंदे हो, अज तो बाद जिन्ने 3 कट्ठियां दित्तियां असां तिन्ने ही शुमार कर लैनियां ने, परत नेड़े नहीं लगन देना। कानून बनाया, लेकिन बाद विच रुजू कर लिया। बाद विच उहदे तो की कर लिया? रुजू कर लिया और दसिया कि मैं वक्ती तौर ते तलाक नूं कंट्रोल करने वास्ते कानून बनाया सी, पर उमर कुरान और सुन्नत की मुखालफत नहीं कर सकता, क्योंकि मेरे नबी ने 3 तलाकां नूं 1 तलाक शुमार कीता है। इस वास्ते हक वही है जो मेरे मुस्तफा फरमा गए ने। मैं सिर्फ वक्ती तौर ते हालात नूं कंट्रोल करने वास्ते लोकां नूं ये मसला दसिया, बाकी मसला वही है जो मेरे मुस्तफा फरमा गए ने। इसी तरह मसला हक महर दा आ गया। हजरत उमर खुतबा दे रहे ने, ते खुतबा देंदियां फरमांदे ने, मैनू पता लगा लोग जिदम सिद्धी बड़ा बड़ा हक महर रख छड़दे ने, लखां करोड़ां जनाब दिरहमो दिनार ये लोग जेड़े ने हक महर रख रहे ने। खबरदार, आज तो बाद कोई इन्ने हक महर तो ज्यादा हक महर नहीं देवेगा। हक महर दा तयन कर दिता, इदू वध कोई हक महर नहीं देवेगा। ए हजरत उमर ने जो बयान जारी किया ना, ते एक औरत उठ के खड़ी हो गई, ते उठ के आंदी है, उमर तुसी आंदे हो इन्ने तो ज्यादा हक महर कोई किसी नूं नहीं दे सकदा, पर असां दे कुरान दे अंदर पढ़े है, व इन आतई तुम इहदाहुन्ना किंतारन फला ताखुजू मिनहु शैया। अगर तुसां अपनियां बीवियां नूं एक खजाना भी हक महर विच दिता होए, जो तलाक दिओ उदों उहदे चों कुछ भी वापस नहीं ले सकदे। अल्लाह ते सानू एक खजाना भी हक महर दे अंदर दवा रहा है, तुसी आंदे हो कि ऐदू वध हक महर नहीं दे सकदे। उमर तुहाडी गल मन्निए कि रब दे कुरान दी मन्निए। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने जो इस औरत दी, ये औरत गल कर रही है, बीबी गल कर रही है, जो हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने इस औरत की बात सुनी ते फौरन फरमांदे ने, ओ लोको इस बीबी दी गल सही है, मैं अपनी गल वापस लेना वा। जिथे हक आ जाए उथे हजरत उमर दी जुबान बोलो खोल दी नहीं। एक दफा हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु किसी सहाबी नाल मुलाकात हुई हजरत उमर दे खिलाफत तो बाद। फरमान लगे, सुनाओ भाई हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु तुहाडे नाल किस तरह का बर्ताव है, कैसा सिलसिला चलता पिया? फरमान लगे, जी बड़ा अच्छा सिलसिला चलता है, बड़ा अच्छा निजाम हो गया है, बड़ा ही अमन ते सुकून है, पर एक गल बड़ी परेशान कर दी है। एक ही ये परेशान ये गल कर दी है कि उमर जो गुस्से में जल्दी आ जाते हैं, बड़ी जल्दी गुस्सा उन्होंने आ जाता है, उन्होंने गुस्से तो बड़ा डर लगता है, बाकी सारे मामलात बड़े बेहतरीन ने। हजरत बिलाल फरमाते हैं, यदा हाल तुहानू मैं दस देना, यह जी दसो। फरमान लगे, जो उमर नू गुस्सा आए तुसी रब दा कुरान उन्हां दे सामने पढ़िया करो, जो कुरान पढ़ोगे उन्हां दा गुस्सा दूर हो जाएगा। सिहाबा कमाइयां दे रहे ने, जिथे कुरान आ जाए उथे उमर दा गुस्सा रहिंदा, जिथे मेरे नबी दा फरमान आ जाए उथे उमर दी अपनी बात रहिंदी नहीं रहिंदी। अल्लाह ने हक नू हजरत उमर दे दिल च भी जारी फरमा दिता है, जुबान से भी जारी फरमा दिता है। कौन? हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु, जिन्हां दी अजमत और जिन्हां दी शान तुसी सुन रहे हो। आओ मैं तुहानू सुनावा ये हदीसा एक दो जड़ियां सुना लगा, पिछले जुमे च भी सुनाइया सन। मेरे पैगंबर अलैहिस्सलाम ओहद दे पहाड़ ते ने, किथे ने? ओहद दे पहाड़ ते ने, ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हजरत अबू बकर भी ने, हजरत उमर भी ने, हजरत उस्मान भी ने। ते ओहद पहाड़ हिलन लग पैंदा है, ते मेरे नबी की फरमांदे ने, उस्बुत ओहद फइन्नमा अलैका नबियुन व सिद्दीकुन व शहीदान। ए ओहद ठहर जा, अज तेरे ते एक अल्लाह दा नबी है, एक सिद्दीक है, ते 2 शहीद ने। किन्ने शहीद ने? सारे बोलो, किन्ने शहीद ने?
کیڑے کیڑے شہید نے؟ ایک عمر ابن خطاب شہید نے، ایک حضرت عثمان شہید نے۔ تے شہداء دے متعلق رب کی آمد ہے، لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ ایک مقام تے رب فرماندے نے ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون۔ اور جڑے اللہ دی راہ دے اندر قتل کر دیتے جان، رب دی راہ وچ شہید کر دیتے جان، انہاں نو عام مردہ نہ سمجھیا کرو، او عام مردیاں دی طرح نہیں، بل احیاء، بلکہ او زندہ نے، انہاں دی زندگی عالم برزخ دی ہے، انہاں دی زندگی جنت دی ہے۔ اللہ زندہ کتھے نے؟ فرمایا عند ربہم یرزقون، او اپنے رب دے کول جنت وچ رزق دیتے جا رہے ہیں، اپنے رب کول جنت وچ کی دیتے جا رہے ہیں؟ کون؟ شہید۔ بولو کون؟ نبی پاک فرماندے نے شہداء دی ارواح روحاں انہاں نو سبز پرندیاں دیاں پوٹاں وچ داخل کر دیتا جاندا ہے، جیڑے پرندے جنت دے اندر اللہ دے عرش دیاں کندیلاں نال لٹکے رہندے نے تے جنت دے پھردے رہندے نے تے کھاندے پیندے رہندے نے، انہاں دے اندر شہداء دیاں روحاں داخل کر دیتیاں جاندیاں نے۔ کون؟ شہید، جدے متعلق میرے پیغمبر نے فرمایا شہید دے خون دا قطرہ زمین تے بات وچ گردا ہے، اللہ جنت دا محل پہلا دکھا دیندے نے۔ او شہید جنہاں وچوں ایک نام ہے حضرت عمر ابن خطاب دا ہے رضی اللہ تعالی عنہ۔ تے شہید جنت وچ نے تے عمر بن خطاب بھی بولو جنت وچ نے۔ میرے نبی معراج دی رات گئے، جنت ویکھی، جنت دی سیر کیتی، وزٹ کیتا، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک محل تے میں پہنچیا، بڑا خوبصورت محل ہے، او دے اندر ایک بڑی خوبصورت حور ہے جیڑی وضو پئی کر دیے۔ دو روایتاں نے، ایک روایت ہے کہ او وضو پئی ایک کونے وچ کر رہی ہے تے میرا جی کیتا، ایڈا خوبصورت محل ہے، میرا دل کیتا میں اندر جا کے اس محل نو ویکھاں، میرا جی کیتا میں اندر جا کے ویکھ کے آواں۔ تے میرے نال جبرائیل علیہ السلام نے، میں پوچھیا جبرائیل اے محل ایڈا خوبصورت کیدا ہے؟ فرمان لگے سونے علی عمر بن الخطاب، اے عمر بن خطاب دا محل ہے، اے حور حضرت عمر واسطے وے، اے محل حضرت عمر دے۔ اللہ دے نبی فرماندے نے عمر مینوں تیری غیرت یاد آ گئی، میں اتھوں ہی واپس پرت آیا، اندر نہیں گیا۔ تے حضرت عمر، حدیث دے لفظ نے، حضرت عمر روندے نے پے، نالے سندے نے پے، نالے روندے نے پے، تے روندیاں روندیاں فرماندے نے اغارو علیکا یا رسول اللہ، اللہ دے نبی تساں اندر جانا سی، میں کوئی تواڈے تے غیرت کرنی سی؟ تسی تے ساڈے باپ ہو، تسی تے ساڈے وڈے ہو، بزرگ ہو، سونیا مینوں تواڈے تے ہی غیرت آنی سی، تسی اندر جانا سی، جا کے میرا محل ویکھ کے آنا سی۔ اور کون؟ عمر بن خطاب، جنہاں دے جنت دے محل نو میرا نبی آپ ویکھ کے آئے نے، کہ میرے نبی فرماندے نے میں عمر دا محل جنت وچ، اچھی بولو، تے آج کوئی آکھے نہیں انہاں جنت جانا ہی نہیں۔ آندے نے نا کئی بدبخت عمر نے تے جنت وچ نہیں جانا، ابو بکر نے جنت وچ نہیں جانا۔ اوے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میرا اے ایمان ہے جے عمر تے ابو بکر نے جنت وچ نہیں جانا پھر او تو بعد ہور کسے بھی جنت وچ نہیں جانا۔ سادہ ایمان ہے جنت دا دروازہ کھلانا تے آمینہ دلا محمد رسول اللہ کھلانا ہے صلی اللہ علیہ وسلم۔ سب تو پہلے جنت میں جانا ہے تے میرے مصطفیٰ نے جانا ہے، تے سجے کھبے اگر میرے نبی دے ہونے نے، ابو بکر ہونے نے، عمر فاروق ہونے نے رضی اللہ تعالی۔ حوض کوثر تے بھی پانی پلانا کنے؟ میرے پیغمبر محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم اوتے بھی سجے کھبے کھلوتے ہونے نے ابو بکر ہونے نے تے بولو عمر ہونے نے اوے جیڑا میرے ابو بکر تے عمر دا دشمن ہے اے حوض کوثر تو پانی پی سکے گا بولو اور ڈٹ کے بولو واقعی نہیں پی سکے گا پی سکے گا اے ابو بکر و عمر دا دشمن جنت وچ جا سکے گا نہیں جا سکے گا کون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ جنہ دے جنت دیاں گواہیاں میرے مصطفیٰ دے رہے ہیں یہ روایت پہلے بھی سنائی ہے میرے نبی باغ وچ نے ابو موسیٰ عشری پہرے دار نے فرمایا دستک کوئی اللہ دے نبی کوئی آیا ہے فرمایا آن دے وبشرہ بالجنہ نالے جنت دی بشارت دے دے دروازہ کھولیا تے اگے ابو بکر صدیق رضی اللہ فرمایا جی اللہ دے نبی نے تو انہوں جنت دی بشارت دی دی الحمدللہ چلے گئے پھر دستک ہوئی فرمایا اللہ دے نبی پھر دستک ہوئی فرمایا دروازہ کھول دے وبشرہ بالجنہ جنت دی بشارت دے میں دروازہ کھولیا تے اگے عمر ابن خطاب رضی اللہ میں کیا سونیا عمر جی اللہ دے نبی نے تو انہوں جنت دی بشارت دی تھی الحمدللہ اگے نکل گئے پھر دروازے تے دستک ہوئی میں دروازہ کھول لیا تے حضرت عثمان اللہ دے نبی عثمان آئے نے فرمایا انہوں کہو مصیبتاں آن گیاں صبر کرو گے وبشروا بالجنہ تے جنت دی بشارت انہاں نوں بھی دے دیو میرے نبی نے حضرت ابو بکر نو اکو جگہ تے بہ کے جنت دی بشارت دیتی اوتھے ہی بہ کے حضرت عمر نو جنت دی بشارت دیتی اوتھے ہی بہ کے حضرت عثمان نو جنت دی بشارت دیتی اور کون عمر ابن خطاب جدے جنتی ہوندیاں گواہیاں اور بشارتاں دے رہے ہیں محمد رسول اللہ دے رہے ہیں صلی اللہ علیہ وسلم کون حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اے صحابی خنجر لگے نے چار پائی تے پے نے تے ایک آن والا آیا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نے فرماندے نے ایک آن والا آیا میرے موڈے تے ہاتھ رکھ کے کھلو گیا تے میں سننا ماں پہ آند ہے عمر ہن تیرے تو بعد کوئی ایسا بندہ نہیں نظر آندا کہ جدے عمل نو میں اپنے واسطے باعث تقلید سمجھا اے عمر مینو اگے یقین سی کہ اللہ تینو تیرے یاراں دے نال نبی تے ابو بکر صدیق دے نال ملائے گا اے عمر میں تیرے جنتی ہوندیاں گواہیاں دینا حضرت عبداللہ فرماندے نے میں مڑ کے ویکھیا تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کدیاں صفتاں پہ بیان کردے نے حضرت عمر دیاں اے آندے نے حق مار چھڑیا حق کھا گئے ظلم کیتا زیادتیاں کیتیاں جھوٹ بول دے نے بکواس کرتے نے وہ یہ حق ماریا ہوندا تے حضرت علی ہے گلاں کر دے جے ظلم زیادتی کیتی ہوندی تے حضرت علی انہاں دے متعلق ہے گواہیاں دیندے ایتھے میں ایک اور بات دی وضاحت کر دینا چاہنا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے متعلق بھی بکواس کیتی جاندی ہے کرن والے کردے نے کہ حضرت عمر نے اونا دے گھر نو اگ لا دیتی اونا دے گھر نو اگ لا دیتی بوا سڑ گیا اور دروازہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تے گریا حاملہ سن حمل ضائع ہو گیا وغیرہ وغیرہ اس طرح دیاں باتاں سب جھوٹ ہے سب بکواس ہے نہ حضرت عمر نے حضرت فاطمہ دے گھر نو اگ لگائی نہ کوئی دروازہ سڑیا نہ کسے تے گریا نہ کسے دا حمل ضائع ہویا یہ سب جھوٹیاں باتاں نے من گڑت باتاں نے یہ دا کوئی ثبوت نہیں اور میں چیلنج کر کے کہنا اگر کوئی صحیح سند دے نال اس طرح دی کوئی روایت ثابت کر دے تو میں اگلے جمعے ایتھے ممبر تے کھلو کے انہوں قبول کرنے واسطے تیار ہوں ایک مولوی ہے اسحاق جہلوی وہ اپنی تقریر ہے پتہ کی آندا ہے آندا جی لکھن والیاں لکھ دیتا ہے اس واسطے اسی ان کی کریے لکھن والیاں لکھ دیتا ہے بڑے بڑے عالم ہوئے نے لکھن والیاں لکھ دیتا ہے اسی کی کریے لکھیا کتاباں وہ کتاباں دے وچ بڑا بڑا گند بھی لکھی ہے انہوں بھی قبول کر لو کتاباں میں تے اللہ دی
دی توہین بھی لکھی انہوں بھی قبول کر لو، کتاباں میں تے میرے نبی دیاں گستاخیاں بھی لکھیاں نے انہوں بھی قبول کر لو۔ تسی انسان ہو کہ ڈنگر ہو؟ اوے انسان ہر گل سنی سنائی تے لکھی نو فوراً قبول کی کردا ہے؟ تحقیق کردا ہے۔ بولو کی کردا ہے؟ گل ثابت ہوئے تے پھر منی دیئے کہ ایویں من لئی دیئے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے تو وڈا جھوٹا کوئی نہیں جیڑا بندہ سنی سنائی گل بغیر تحقیق تو اگے کر دیندا ہے۔ وہ سب تو بڑا جھوٹا انسان ہے جیڑا سنی سنائی بات بغیر تحقیق تو اگے کر دیندا ہے۔ مکھی تے مکھی ماری ہے تاریخ داناں نے، جھوٹیاں روایتاں اگے پیش کرتے رہے نے، من گڑت باتاں جیڑیاں دین دے دشمناں نے، اسلام مخالف لوگاں نے تاریخ دا حصہ جنہاں نو بنایا ہے۔ اے جی حضرت عمر نے اگ لا دیتی، بوا سڑ گیا، حضرت فاطمہ تے ڈگ پیا، انہاں دے حمل ضائع ہو گئے۔ اور میں پوچھنا اہل بیت تے حضرت عمر معاذ اللہ اے ظلم کرتے سن پہ، مدینہ صحابہ نال بھریا سی، مدینہ صحابہ نال، اچھی بولو مدینہ صحابہ نال کوئی نہ بولیا، کسے احتجاج نہ کیتا، سارے خاموش رہے۔ تے جدوں ایک کام ہویا سی ادو حضرت علی زندہ سن کہ نہیں؟ بولو وہ زندہ سن نا۔ اس تو بعد حضرت عثمان دے دور وچ بھی زندہ رہے نے، اس تو بعد اپنی خلافت بھی زندگی جی کیتی ہے نا۔ وہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر نو اگ لگی ہے تے حضرت علی عمر دیاں حق دیاں تے شہید ہوندیاں تے جنتی ہوندیاں گوائیاں دے رہے نے۔ سب بکواس ہے، جھوٹ ہے۔ صحابہ دے درمیان اختلافات شو کر کے لوگوں دا دماغ خراب کیتا جا رہا ہے۔ اے صحابہ آپس وچ رحماء بینہم سن، کی سن رحماء؟ سارے بولو کی سن رحماء بینہم، آپس وچ بڑے محبت کرنے والے، آپس وچ پیار کرنے والے، آپس وچ ایک دوسرے دے جذبات دا خیال رکھن والے۔ اور میں یہ بات کہہ دینا چاہنا، او لوگو صحابہ نو تاریخی روایتاں تے نہ تولیا کرو، صحابہ نو تاریخی روایتاں تے نہ پرکھیا کرو، صحابہ نو ویکھنا رب دے قرآن وچوں ویکھیا کرو، آمنہ دے لال دے فرمان وچوں ویکھیا کرو، صحابہ نو تاریخ وچوں نہ ویکھیا کرو۔ حضرات ایک گل سمجھ آ گئی جے، اے اگاں لان والیاں گلاں بولو کی نے؟ سارے بولو کی نے؟ آج تو بعد جیڑا تانوں کہے اونوں کہہ لیا دلیل پیش کر، حوالہ وکھا، کتاب وکھا، سند وکھا، انشاءاللہ قیامت آ سکتی ہے کوئی مائی دا لال اے وکھا سکدا، کیونکہ ہے ہی جھوٹ ہے ہی بولو جھوٹ ہے۔ اللہ سانو یہو جہ جھوٹاں تو محفوظ فرمائی رکھے اور حق اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ باقی انشاءاللہ بڑیاں باتاں نے جڑیاں اگلے جمعے نال شہادت بھی انشاءاللہ اگلے جمعے بیان ہوئے گی۔ ربنا تقبل منا انک الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ کچھ دعاواں دی درخواست ہے انشاءاللہ وہ کرنے ہیں۔ کچھ لوگ آندے نے جدو بندہ اپنے ماں باپ دی قبر تے جاندہ ہے تے قبر وچ انہاں نوں پتہ چل جاندہ ہے،
حدیث یہ نہیں آیا کہ ماں پیو نو پتہ چل جاندہ ہے قبر وچ پیا. اے حدیث ضرور آیا ہے کہ جدو اولاد والدین واسطے استغفار کر دیے انہاں دا درجہ بلند ہوندا ہے. پھر وہ پوچھتے رہے کہ ساڈے نال جڑی شفقت کیتی گئی ہے کیوں کیتی گئی ہے؟ تے فرشتے انہاں نو دسدے نے اج تیری اولاد نے تیرے واسطے استغفار کیتا ہے، او دی وجہ تو رب نے تیرا درجہ بلند کر دیتا ہے. گل سمجھ آ گئی؟ باقی قبر تے جا کے جدو دعا منگی دی ہے تے ماں پیو نو قبر وچ پتہ لگدا ہے، اے دا حدیث وچ کوئی ذکر نہیں. کیا 10 محرم کو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پر پانی بند ہوا تھا؟ کیونکہ کچھ علماء کہتے ہیں ان کو خطوط لکھ کر بلایا گیا تھا. دو بھی گلاں وکھریاں نے، اور ایک گل صحیح ہے دوجی کوئی ایڈی معتبر نہیں. گل صحیح ہے کہ انہوں نے 12,000 خط لکھ کے بلایا گیا. کنے ہزار؟ تھوڑے نہیں، 2 4 10 20 100 نہیں، 12,000 خط انہوں نے لکھے. کنہ نے؟ کوفیاں نے. کنہ نے؟ تے انہوں نے بلایا تے بلا کے شہید کر دیتا. شہید بھی کوفیاں کیتا ہے. کنہ کیتا ہے؟ کوفیاں کیتا ہے. باقی پانی بند ہونے دی کوئی معتبر روایت موجود نہیں. نماز میں قیام کے دوران سورۃ فاتحہ کے بعد اگر کوئی سورت کی تلاوت کر رہے ہو تو کیا اس تلاوت کے بعد سورۃ اخلاص پڑھی جا سکتی ہے؟ پڑھی جا سکتی ہے. یعنی کوئی بندہ نماز تلاوت کردا ہے پیا کسی ہور جگہ تو تو بعد وہ سورۃ اخلاص پڑھنا چاہتا ہے پڑھ لوے، کوئی حرج نہیں. کیا سورت کے درمیان میں تلاوت ختم کر کے سورۃ اخلاص پڑھی جا سکتی ہے؟ دعاواں دی درخواست کسے لکھیا ہے؟ میرا پھپھڑ بیمار ہے. کسے لکھیا ہے؟ والدہ بیمار نے. اور دعاواں واسطے درخواست کیتی گئی ہے اللہ جیڑا بیمار ہے سب نو شفائے کاملہ عاجل عطا فرما. اللہ جڑے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما. ساڈے مسلک دے بڑے ہی عالی شان امام خطیب اور عالم دین حضرت مولانا قاری عصمت اللہ ظہیر رحمہ اللہ جڑے راتی وفات پا گئے نے، قلعہ دے دار سنگھ دی جانی پہچانی شخصیت سن. ساری زندگی اللہ دے دین دی خدمت کرتے رہے اور راتی فوت ہو گئے نے. اج انہاں دا جنازہ ہے. اللہ جتنے بھی علماء دنیا تو جا رہے ہیں سب دی مغفرت فرما. اللہ سب دے درجے بلند فرما. اور یا اللہ سانو جب تک زندہ رکھی اسلام تے زندہ رکھی. اللہ جدوں بھی موت دے میں ایمان والی نصیب فرما. اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. دکھیاں دے دکھ، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. اللہ ساڈے حال تے رحم فرما، ساڈیاں مشکلاں آسان فرما. اللہ ایسی غربت